نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. آمنت بالله صدق الله العظيم. درود پاک. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. حضرات گرامی، ماہ صفر المظفر اپنے اختتام دے قریب ہے. اگلا جمعہ انشاءاللہ تعالی ماہ ربیع الاول وچ آئے گا. تو گویا آج دا جمعہ آن والے مہینے دے استقبال لئی ہے، استقبال ماہ ربیع الاول. اس لئی سورہ آل عمران دی جو آیت نمبر 159 پڑھی، ان دے وچ کملی والے دی شان اللہ تعالیٰ نے اس طرح بیان فرمائی: فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ. اے اللہ تعالیٰ دی کیسی رحمت ہے. لنت لہم، کہ تسی لوگاں دے لئی بہت ہی نرم مزاج ہو. اللہ تعالیٰ نے حضور علیہ السلام کو مخاطب کر کے فرمایا کہ اے اللہ تعالیٰ دی کیسی رحمت ہے کہ اے حبیب پاک تسی لوگاں دے لئی نرم خو ہو، نرم مزاج ہو. وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ، اگر تسی مزاج دے سخت ہوندے، آپ دا مزاج مبارک اگر سخت ہوندا،
اور دل مبارک بھی اگر سخت ہوندا لنفضوا من حولک، تے اے جڑے تواڈے آلے دوالے لوگ جم گھٹا بنا کے بہندے نے نا، یہ بہ نہ سکدے، یہ منتشر ہو جاندے، دوڑ جاندے اگر تسی سخت ہوندے۔ فاعف عنہم، انہاں نوں معاف کرو، انہاں کو درگزر فرماؤ، واستغفر لہم، اور انہاں دے لئی استغفار کرو، وشاورہم فی الامر، اور مختلف معاملات دے لئی مختلف معاملات وچ انہاں کولوں مشورہ کرو۔ فَإِذَا عَزَمْتَ فَتَوَکَّلْ عَلَى اللَّہ، تے مشورہ کرن دے بعد جدوں کسے ایک فیصلے تے پہنچ جاؤ تے فرمایا عزم اور ارادہ کرن دے بعد پھر اللہ تے بھروسہ کرو۔ ان اللہ یحب المتوکلین، بے شک اللہ تعالی توکل کرن والیاں نوں پسند فرماؤں۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نوں اس آیت وچ اللہ تعالیٰ نے نرم خو فرمایا، پیکر رحمت فرمایا، مزاج مبارک آپ دا فرمایا بہت ہی نرم ہے، یعنی دوسرے لفظاں وچ انج کہو کہ آپ پیغمبر رحمت نے۔ تو حضور رحمت بن کے آئے، وما ارسلناک الا رحمت للعالمین، سارے جہاناں لئی فرمایا رحمت بنا کے دنیا تے آپ پیغمبر رحمت بن کے تشریف لے آئے تے رحمتاں بنیاں۔ مکے چار چفیر پکار پہ گئی، والی دو جہان دا آیا، کسے ماں کرما والی جائے، او دے حسن دی جھال نہ جائے جلی، حسن والے مکھ لکایا، جدوں ٹردا تے کردی زمین سجدے، شجر و حجر نے سیس نوایا، نال انگلی دے چن توڑ دیندا، آپے توڑ کے جوڑ وکھایا، جدوں چاہندا اے سورج موڑ لیندا، اللہ اونوں مختار بنایا اے،
جتھے کئی خدا سن جھوٹیاں دے، جھنڈا اوتھے توحید دا لایا، اے دشمن دین گالاں او دعا منگے، او دے خلق دا انت نہ پایا تے حامی او یتیماں تے بے کساں دا، حامی او یتیماں تے بے کساں دا، جن نے سب دا درد ونڈایا، اے کیوں نہ خوشیاں ظہوری مناؤن سارے، کملی والا تشریف لے آیا ہے، کیوں نہ خوشیاں ظہوری مناؤن سارے، کملی والا تشریف لے آیا ہے۔ آج تو 1450 سال پہلے سرزمین عرب ہے، جاہلیت دا زمانہ ہے، دور جاہلیت ہے، گردناں کٹیاں جاندیاں سن، عزتاں لٹیاں جاندیاں سن، مال کھوئے جاندے سن، بیٹیاں نو زندہ زمین وچ گاڑیا جاندا سی، معمولی گلاں دے اُتے خون خرابہ ہوندا اور صدیاں تک قتل و غارت دا سلسلہ جاری رہندا۔ مدت ہوئی سرزمین عرب امن ویکھنا بھول گئی سی، رحمت محبت شفقت اور بھائی چارے دی کمی سی، اپنے جھگڑیاں دا حل صرف اور صرف گردناں اڑانا رہ گیا سی، جنگ دے سوا کوئی قانون نہیں سی، معمولی گلاں دے اوتے قبیلے خون ریزی کردے سن، جس طرح کہ مولانا الطاف حسین حالی نے کہا، کہیں پانی پینے پلانے پہ جھگڑا، کہیں گھوڑا آگے بڑھانے پہ جھگڑا، پانی پہلے کیوں پوا دیتا، میرے گھوڑے تو گھوڑا آگے کیوں بڑھا دیتا، تو کہندے نے کہ نکیاں نکیاں گلاں دے اوتے پھر خون ریزی دا جنگ و فساد جنگ و جدل دا وہ سلسلہ پھر جاری ہوندا کہ صدیاں یہ سلسلہ خون ریزی دا نہ تھمدا سی۔ یہ دور جاہلیت ہے۔ پھر مکہ دی وادی وچ ایک آواز گونجی، بیٹیاں نو زندہ دفن نہیں کر سکدے، خون خرابہ اور ناحق قتل دی اجازت نہیں، ہن تشدد نہیں ہوئے گا، کسے پاک دامن دی عزت نو تار تار نہیں کیتا جائے گا، ہن غلاماں نو بھی آزاد لوگاں دی طرح عزت حاصل ہوئے گی۔ یہ عجیب بولی سی جس تو اس وقت دے انسان ناواقف سن۔ یہ لوری سی کہ اس معاشرے نے اس لوری نو اج تک نہیں سنیا سی۔ اے بولی اے لوری سنان والے اللہ دے محبوب اور پیغمبر رحمت محمد الرسول اللہ خاتم النبیین صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم سن۔
چار سو رحمتوں کے اجالے ہوئے، بزم کونین کے پیشوا گئے، ذرے افلاک سے باتیں کرنے لگے، مصطفیٰ آ گئے، مصطفیٰ آ گئے، غم کے مارے ہوئے مسکرانے لگے، ظلمتوں کے مکیں جگمگانے لگے، بے کسوں کے مقدر ٹھکانے لگے، سب کے محسن حبیب خدا آ گئے، حضرت موسیٰ جن کو ترستے رہے، ابن مریم بھی جن کی خبر دے گئے، پہلے آئے ہوئے جن کے پیچھے کھڑے، آج وہ خاتم الانبیاء آ گئے، بے زبانوں کو طرز صدا بخش دی، فانی انسانیت کو بقا بخش دی، دشمن جان کی ہر ایک خطا بخش دی، بن کے رحمت شفیع الورا آ گئے، شب گزیدہ کو نور سحر دے دیا، کور دیدہ کو ذوق نظر دے دیا، بے نوا کی دعا کو اثر دے دیا، ساری مخلوق کا آسرا آ گئے۔ تو آقا پیغمبر رحمت بن کے دنیا میں تشریف لے آئے، آپ ایسے رحمت نے کہ اپنے تے اپنے دشمناں دے لئی بھی حضور رحمت نے، چنانچہ جدو آپ وادی طائف میں تشریف لے گئے، طائف دے لوگاں نے پتھر مار مار کے جسم مبارک نو لہو لہان کر دیتا، وہ وادی پہاڑاں دے درمیان سے، طائف دی وادی پہاڑاں دے وچکار سی، پہاڑاں دا ملک موکل فرشتہ آیا، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اجازت عنایت فرماؤ تے میں پہاڑاں نو آپس وچ ملا دیواں تے وچکار جو وادی ہے اور وادی دے لوگ نے انہاں نو انج پی کے رکھ دیواں جویں چکی دے پوڑاں دے وچ گندم آ کے پس جاندی ہے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس فرشتے نو جواب دیتا، آپ نے فرمایا بل ارجو، نہیں میں انہاں نو پہاڑاں دے وچکار پینا نہیں چاہندا، بلکہ میں تے امید کرنا ان یخرج اللہ من اصلابہم، اللہ تعالیٰ انہاں دے وچوں ایسے لوگ پیدا کرے گا من یعبد اللہ وحدہ لا شریک لہ شیئا، جو اللہ وحدہ لا شریک نو پوجن گے، اللہ دی عبادت کرن گے۔ اگر اے نامی ایمان لے آئے تے انہاں دیاں نسلاں، فرمایا میں امید کرنا کہ انہاں دیاں نسلاں ضرور ایمان لے آنے گی۔
یہ بخاری شریف کی حدیث ہے، اور مسلم شریف کی حدیث ہے کہ آپ نے فرمایا انی لم ابعث لعانا و انما بعثت رحمتا، فرمایا میں بددعاواں کرن والا، میں لعنتاں بھیجن والا بنا کے نہیں بھیجیا گیا، میں تے رحمت بنا کے بھیجیا گیا۔ تو نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم اپنا خون مبارک جو آپ دے جوڑے مبارک جو پہنے ہوئے سن، سارے جسم مبارک جتھے جتھے پتھر بجدے سن زخم ہو کے تے خون مبارک اس جوڑے مبارک میں جمع ہونا شروع ہو گیا، اور سرکار اپنے خون نو صاف بھی کردے جاندے سن تے نال نال دعا دی شکل وچ انہاں لوگاں دی سفارش بھی کردے سن۔ پتھر مارن والیاں دی سفارش ہو رہی ہے، یہ دعا کر کے اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، اے اللہ میری قوم نو بخش دے اس لئی کہ یہ جان دے نہیں، یہ ندان نے، یہ انجان نے، میرے رتبے تو واقف نہیں نے، انہاں نو پتہ نہیں کہ یہ کی کر رہے ہیں، کی ظلم کر رہے ہیں۔ مولا ہوئے جو ندان ہوئے تے انجان ہوئے، اس لئی معافی دے، پھر یہ قابل نے نا، اے اللہ انہاں نو بخش دے۔ اللہم اغفر لقومی فإنہم لا یعلمون، یہ جان دے نہیں نے، اس لئی رب کریم انہاں نو معاف کر۔ کیا اتنے بڑے ظرف والا حضور علیہ الصلوۃ والسلام دے علاوہ کوئی اور بھی ہے؟ ایسا حوصلہ کسے اور وچ ہے جو نہ صرف درگزر کرے بلکہ حق تعالیٰ تو انہاں دی بخشش دی دعا بھی کرے۔ جنگ احد ہو رہی، غزوہ احد دے اندر ظالم کافراں نے پتھر مار کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک نو شہید کر دیا، دندان مبارک شہید ہو گئے۔ جو سر مبارک تے لوہے دی ٹوپی پہنی ہوئی سی، اور لوہے دی ٹوپی سر انور دے اندر دھنس گئی، چہرہ مبارک تے زخم آئے، سخت زخمی نے، لیکن اتنے وچ او پتھر مارن والا حضور دے سامنے گزریا۔ آپ نے فرمایا اجے بھی میرا کلمہ پڑھ لویں تے دیہاڑے قیامت تیری میں شفاعت کراں گا، تیری بخشش لئی سفارش کراں گا۔ میرے والد گرامی شعر پڑھ دے سن، پتھر مارن والے یارا جے میرے ول قسم خدا دی سینے لاواں تے سدھا جنت جانی۔ حضور دی رحمت دی گل کر رہے ہیں، اپنیاں واسطے ہی نہیں غیراں واسطے بھی رحمت نے، صرف دوستاں واسطے صحابہ واسطے نہیں بلکہ دشمناں واسطے ویریاں واسطے بھی آپ رحمت نے۔ چنانچہ وحشی بن حرب نا ہے آدمی دا، جنگ احد وچ اس نے کملی والے دے چچا حضرت امیر حمزہ نو شہید کر دیا۔ جس ویلے سید الشہداء حضرت حمزہ دی شہادت عمل وچ آ گئی، شہید ہو گئے، کملی والے دے دل مبارک نو بڑا صدمہ پہنچا، اتنا شدید صدمہ ہویا کہ جس ویلے آپ جنگ احد تو واپس آئے، مدینہ طیبہ دے نزدیک پہنچے تے آپ نے سنیا کہ ایک عورت اپنے گھر وچ رو رہی، کسی عورت دے رون دی آواز سے۔ حضور نے فرمایا اے رون دی آواز کیسی؟ لوگوں نے حضور نو دسیا کہ حضور اے عورت ہے، اس دا ایک اٹھ سی تے وہ گم ہو گیا،
اپنے اٹھ دے گواچن دے اتے اس نقصان دے اتے رو رہی، تو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ٹھنڈا سا بھر کے کہا، لوگ اپنے اٹھاں دے نقصان تے روندے نے، پر میرے چچا امیر حمزہ تے رون والا کوئی نہیں۔ اندازہ لگاؤ کہ کتنا سرکار نو صدمہ پہنچے سی۔ لیکن اے ہوئی وحشی بن حرب جس نے حضور دے چچا جان نو شہید کیتا، بعد وچ جدوں حضور دی خدمت وچ حاضر ہویا تے کہن لگیا، اے اللہ دے رسول، اگر میں اسلام قبول کر لواں تے او جڑا میں اتنا بڑا جرم کیتا سی، حضور دے چچا نو شہید کیتا سی، کیا میرا وہ جرم معاف ہو جائے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ہاں وہ جرم معاف ہو جائے گا۔ اور جدو اس نے اسلام قبول کر لیا تو آپ نے اس نو جنت دی بشارت بھی دیتی۔ ہاں اتنا فرمایا کہ اے وحشی، جدوں تو میری مجلس وچ آویں تے میرے سامنے نہ آیا کر، کان دے پیچھے بیٹھا کر، سامنے نہ بیٹھا کر، کیونکہ جس ویلے میں تینوں وینا تے مینوں اپنے چچا جان یاد آ جائے۔ معافی ہے، حوصلہ کملی والے دا حوصلہ ہے کہ نبی پاک نے معاف کر دیتا، اپنی شرف صحابیت بھی عطا کرتا، صحابی بنا لیا، صرف اتنا کہا کہ تینوں ویکھ کے مینوں اپنے چچا یاد آ جاندے، تو سامنے نہ آیا کر، مجلس وچ آویں تے آ کے پیچھے بیٹھا کر۔ اور جدو مکہ فتح ہویا، آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جنہ لوگاں نے ہجرت تے مجبور کیتا، مکہ شریف چھوڑن تے مجبور کیتا، وہ ایسے دشمن سن، انہاں وچوں کئیاں نے صحابہ نو زخمی کیتا اور کئی صحابہ دیاں جاناں بھی لئیاں، خود نبی پاک صلی اللہ علیہ وسلم نو شہید کرن دے منصوبے بنائے، اور انہاں دی اے تکلیفاں دی وجہ تو نبی پاک مکیوں ہجرت کر کے مدینہ شریف تشریف لے گئے۔ لیکن چند سال دے بعد جدو حضور علیہ الصلوۃ والسلام لشکر لے کے آپ نے مکے تے چڑھائی کی تھی تے مکہ فتح ہو گیا، ہن او جڑے جانی دشمن سن، حضور دے جانی دشمن، اس موقع تے ڈر رہے سن، ہاتھ بن کے کھڑے سن، تعداد انہاں دی 2000 دے قریب سی، اور ہن انہاں دے دل اندر دھک دھک کر رہے نے کہ پتہ نہیں اج حضور مسلماناں دے نبی پجے ہوئے نے، فاتح دی حیثیت دے نال موجود نے، ساڑھے نال کی سلوک کردے نے۔ لیکن حضور علیہ الصلوۃ والسلام آپ نے خود فرمایا، انہاں نو مخاطب کر کے فرمایا، دسو اج تسی کی توقع رکھ دے ہو کہ میں تواڈے نال سلوک کی کراں گا؟ انہاں نے کہا، شریف بھائی دے شریف بیٹے ہو، اسی تواڈے کولوں نیک سلوک دی توقع رکھنے ہاں۔ آپ نے فرمایا، لا تثریب علیکم اليوم، آج دے دن تواڈے تے کوئی گرفت نہیں ہے، کوئی پکڑ نہیں، اذهبوا فانتم الطلقاء، جاؤ تسی سارے آزاد ہو۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس شفقت، اس مہربانی، اس عفو درگزر دا اور اس معافی دا انہاں تے اے اثر ہویا کہ وہ 2000 بندہ پھر مسلمان ہویا تے خالص مسلمان ہویا، پکا مسلمان ہویا۔ اور مسلمان ہون دے بعد چند ماہ بعد ہی جو جنگ ہوئی اس دے وچ وہ 2000 بندے نے مسلمانوں دی طرفوں ہراول دستہ بن کے لڑے، کیونکہ حضور دے خلق تو، نبی پاک دے خلق تو وہ متاثر ہوئے۔ کملی والے دے راواں تو قربان میں، سونا جگروں گیا دن چڑھاندا گیا، او دے رتبے نو بندیاں تے مننا ہی سی، او تے پتھراں تو کلمہ پڑھاندا گیا۔
ایک حقیقت دی پہچان بن دے گئے، آئے کافر مسلمان بن دے گئے، بگڑے مڈاں دے انسان بن دے گئے، سونا ڈگیاں نو پھڑ کے اٹھاندا گیا، او دے رتبے نو بندیاں تے مننا سی، او تاں پتھراں نو کلمہ پڑھاندا گیا۔ بخاری شریف دی حدیث ہے، باب ہے قتل النساء فی الحرب۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ ایک جنگ دے دوران جھڑپ دے اندر ایک کافر عورت مسلمانہ دے ہتھوں قتل ہو گئی۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو معلوم ہویا تے آپ نو اس عورت، حالانکہ وہ کافر عورت سی، دشمنہ دی عورت سی، تے آپ نو بڑا دکھ ہویا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے فنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قتل النساء والصبیان، اس دن تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منع کر دیتا، فرمایا جنگ دی حالت وچ بھی کفار دیاں عورتاں تے بچیاں نو قتل کرنا جائز نہیں۔ معراج دی رات یہ تے ہن میں بیان کیتا کہ نبی پاک اپنے نہیں بلکہ کافراں دے لئی بھی آپ رحمت ہیں۔ ہن سنو آقا گناہگاراں دے لئی رحمت۔ معراج دی رات سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اللہ دی بارگاہ وچ پہنچے، اللہ نے فرمایا السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، اے نبی تیرے اتے اللہ دی سلامتی ہوئے، اللہ دیاں رحمتاں اور برکتاں۔ کی کہا؟ اے نبی تیرے اتے سلام ہوئے، اے نبی تیرے تے سلامتی ہوئے، السلام علیکا ایھا النبی، واحد دا صیغہ، تے اگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جواب کی دیتا ہے السلام علینا، سلامتی ہوئے ساڈے ساریاں تے، سلامتی ہوئے جمع دا صیغہ بولیا۔ اللہ نے کہا سلامتی ہوئے حبیب تیرے تے، اے نبی تیرے تے سلامتی ہوئے۔ حضور نے کہا السلام علینا وعلی عباد اللہ الصالحین، سلامتی ہوئے ساڈے تے اللہ دے جڑے نیک بندے نے انہاں تے، یعنی جو نیکوکار نے، نیک بندے نے، انہاں تے تو رب دی رحمت ہے ہی، انہاں تے بخشینا ہی بخشینا ہے، پر گناہگاراں نو کملی والے نے اپنے نال شامل کر لیا، فرمایا السلام علینا، ساڈے ساریاں تے سلامتی ہو۔ گناہگاراں تے آسیاں نو حضور نے اپنی رحمت دی چادر وچ لے لیا کہ نیکوکار تے انشاءاللہ اللہ دے فضل نال بخشے ہی جان گے، لیکن گناہگار تے خطاکار جنہاں نو عذاب دتے جان دا خطرہ سی، انہاں نو دامن رحمت وچ لے کے کہا السلام علینا، سلامتی ہوئے ساڈے ساریاں۔ اور پھر ترمذی شریف دی روایت ہے، کتاب ہے صفت القیامہ، صاف فرمایا، اور یہ حدیث پاک میں مسجد نبوی شریف دیکھی، مدینہ منورہ مسجد نبوی شریف بھی یہ اندر لکھی حدیث ہے کہ حضور نے فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی، میری شفاعت میری امت دے جو بڑے بڑے گناہ کرن والے نے، کبیرہ گناہ کرن والے نے، میری شفاعت تے ہے ہی انہاں واسطے، جو بڑے عاصی نے، بڑے مجرم نے، کبیرہ گناہ کرن والے نے، فرمایا میری شفاعت انہاں واسطے۔ اور پھر معراج دی رات اللہ تعالیٰ نے حضور نو دو اختیار عطا فرمائے، دو اختیار دیتے کہ انہاں دونوں وچوں تسی چاہو تے پہلا اختیار لے لو، چاہو تے دوسرا لے لو۔
امت دے حوالے نال، کیونکہ معراج دی رات بھی حضور پہنچے تے گل امت دی کیتی، اتھے بھی جا کے کہا رب حب لی امتی، مولا مینوں میری امت عطا فرما دو، میری امت نو بخش دے۔ اللہ نے فرمایا حبیب امت دا بڑا دریغ ہے، امت دا بڑا خیر خواہ ہیں، ساڈے کولو ایک وعدہ لے لے، اگر تو چاہیں تے 33% یعنی امت دا تیسرا حصہ، یا چلو 50% ادھا حصہ میرے کول بخشوا لے، یا تے میرے کولو وعدہ لے لے کہ قیامت والے دن ادھی امت نو معاف کر دیواں، تے یا پھر دوسرا اختیار ہے دیتا کہ اے نہیں تے پھر میرے کولوں شفاعت کرن دی، امت دی شفاعت کرن دی اجازت لے لے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاخترت الشفاعہ، کہ جدو رب تعالیٰ نے مینوں یہ دو اختیار دیتے تے میں شفاعت نو اختیار کیتا، شفاعت نو اختیار کیتا کہ مولا مینوں شفاعت دا اذن عطا کریں، اجازت دیویں، میں اپنی امت دی شفاعت کرنی ہے، کیونکہ اگر ادھی امت نو بخشوا لیندا، رب کولوں وعدہ لے لیندا ادھی امت دی بخشش دا، تے باقی ادھی امت دا کی بندا؟ ادھی امت بخشوا لیندا تے باقی امت دا کی بندا؟ اس لیے میں شفاعت دی اجازت منگی، یا اللہ مینوں شفاعت دی اجازت دیں۔ تو اللہ نے فرمایا اے حبیب تو ہن میرے کو شفاعت دا اذن منگیا ہے کہ قیامت والے دن تو سفارش کرنی ہے، میں تینوں عرش دے اوتے جدو اپنے سجے پاسے بٹھاواں، اللہ نے فرمایا عرش تے میں تینوں اپنے سجے پاسے بٹھاواں گا، اور وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، تینوں اتنا عطا کراں گا، اتنا عطا کراں گا کہ تو راضی ہو جائیں گا۔ عرض کی تھی مولا کریم جب تک میرا ایک امتی بھی دوزخ وچ رہیا تے میں راضی نہیں ہوواں گا۔ فرمایا شفاعت دا اذن لے کے، شفاعت دی دا اختیار لے کے تے میں ارادہ کی ہے کہ ایک امتی بھی دوزخ وچ نہیں رہن دینا، سب نو ہی بخشوانا ہے۔ پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے کہ میری امت دے اعمال صبح اور شام میری بارگاہ وچ پیش کیتے جاندے، تُعْرَضُ عَلَيَّ أَعْمَالُكُمْ، حضور نے فرمایا لوگوں تواڈے اعمال میری بارگاہ وچ پیش ہوندے نے، فَإِنْ رَأَيْتُ خَيْرًا، جے تے او اعمال چنگے ہون، میں ویکھاں کہ او امتی دے جڑے اعمال پیش ہوئے نے او نیکی تے مبنی نے، اچھے نے، حمدت اللہ، تے میں اللہ تعالیٰ دی تعریف کرنا تے حمد کرنا، اللہ تیرا شکر ہے کہ میری امتی نو تو یہ توفیق دتی کہ اس نے نیک اعمال کیتے نے۔ وَإِنْ رَأَيْتُ غَيْرَ ذَلِكَ، فرمایا جے نیک اعمال نہ ہون امتی دے، اس دے علاوہ ہون یعنی برے اعمال پیش کیتے جان، استغفرت اللہ لکم، تے فرمایا لوگوں پھر میں تواڈے لئی اللہ کولوں استغفار کرنا، نیک اعمال پیش ہوندے نے تواڈے تے میں اللہ دا شکر ادا کرنا، اور جس ویلے تواڈے برے اعمال میری بارگاہ وچ پیش ہوندے نے تے میں تواڈے لئی اللہ تعالیٰ دی بارگاہ وچ استغفار کرنا تے معافی منگنا۔ لہذا خوش نصیب ہے وہ بندہ جس دیاں نیکیاں کرے، گناہ نہ کرے، کیونکہ جدوں گناہ پیش ہوندے نے بے شک حضور استغفار کردے نے، خوشی آپ اس ویلے ہوندی ہے جدوں امتی دیاں نیکیاں آندیاں نے، اللہ دا شکر بجا لیا ہوندا، اور امتی جدوں برے اعمال کردا ہے تو یقیناً خوشی نہیں ہوندی، فوراً اللہ دی بارگاہ وچ متوجہ ہو کے امت دی سفارش کردے نے۔ تو لہذا خوش نصیب تے او امتی ہویا جڑا نیکیاں کرے تے صبح شام اس دیاں نیکیاں حضور دی بارگاہ وچ گنبد خضرا دے مکین دی دے سامنے پیش ہون تے نبی پاک ویکھ کے تے اللہ دا شکر ادا کرن تے اس امتی تے خوش ہون۔
تو گناہگاراں لئی کملی والے رحمت نے، اور بدو جڑے سن مکہ شریف دے بدو، اور جو گنوار سن یعنی ان پڑھ، حضور انہاں لئی بھی رحمت نے۔ ایک بدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم، اس نے حضور کولوں کچھ قرض دی رقم لینی سی، ادھار دی رقم لینی سی۔ بدو آیا وقت تو پہلے آ گیا، کیونکہ جدو ادھار لیا جاتا ہے نا تو میعاد مقرر کیتی جاندی کہ ادھار فلاں وقت تک ادا کیتا جائے گا، تے تقاضا کدو کرنا چاہیے کہ جدو وقت گزر جائے، میعاد گزر جائے، پر اجے میعاد باقی سی، اجے ٹائم باقی سی، تو بدو آ گیا۔ اس نے آگے حضور علیہ الصلوۃ والسلام دے نال بدتمیزی کیتی، سخت کلامی کیتی۔ جدوں اس دی بدتمیزی نو صحابہ نے ویکھیا تے صحابہ نے اگے بڑھ کے اس نو مارنا چاہیا، تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے روک دیتا۔ آپ نے فرمایا چنگی گل تے اے ہوندی کہ بدو نو سمجھان دے کہ مطالبہ اگر کرنا ہوئے اپنے قرضے دا تے کیویں کرنا چاہیے ہے، اور مینوں تسی کہندے کہ حضور اس نو ادا کر دیو، مینوں قرضہ ادا کرن واسطے کہندے، تے بدو نو کہندے کہ بھئی حسن سلوک اختیار کرنا چاہیے ہے، تقاضا بھی کرنا ہے تو اس دے اندر بھی خوبی ہونی چاہیے، بہتر تے یہی سی۔ پھر آپ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس بدو نو جتنا اس دے کولو قرضہ لیا سی اس تو بڑھ کے آپ نے بدو نو قرضہ واپس کر دیا۔ اسی طرح ایک بدو مسجد نبوی شریف وچ آیا، اس نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی موجودگی وچ کوئی نازیبہ حرکتاں کیتیاں، جت لیا۔ اس بدو نے اپنے دونوں ہاتھ اٹھا کے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، اللہم ارحمنی و محمدن، اے اللہ رحم فرما میرے تے اور محمد پاک تے رحم کر، ولا ترحم معنا احدن، تے ساڈے دوں دے علاوہ اور کسے تے رحم نہ کری۔ بدو جو کیونکہ صحابہ نے انہوں مارنا چاہیا سی نا کہ تو بے ادبی دا مرتکب ہوئے ہیں بارگاہ رسالت وچ، انہوں مارنا چاہیا، حضور نے منع کر دیتا کہ نہیں مارنا نہیں، نیڑے ہوئے اس دے نال شفقت برتی، پیار کیتا، تے ہن او متاثر ہو کے دعا کی کردا ہے، کہندا ہے اے اللہ میرے تے بھی رحم کر تے محمد تے بھی رحم کر صلی اللہ علیہ وسلم، تے ساڈے دو دے علاوہ اور کسے تے رحم نہ کریں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ان دی دعا سن کے ہنس پئے، آپ نے فرمایا لقد حجرت واسعا یا اخل ارض، فرمایا اے عربی بھائی تو تے اللہ تعالیٰ دی وسیع رحمت نو چھوٹے جے حجرے وچ بند کر دیتا ہے۔ تو کی سمجھنا ہے کہ رب دی رحمت اتنی چھوٹی ہے کہ میرے تے رحمت کری تے مصطفیٰ پاک تے کریں تے باقیوں تے نہ کریں؟ نہیں، جدوں دعا منگو تے سب واسطے منگو، اللہ کو رحمت منگو تے ساریاں واسطے منگو۔ فرمایا میرے عربی بھائی تو تے اللہ تعالیٰ دی اتنی وسیع رحمت ہے تے چھوٹے جے حجرے تے خانے وچ بند کر دیتے۔ یہ سرکار دی رحمت عامہ ہے، سب دے لیے رحمت نے، گنواراں لئی بھی رحمت، بدواں لئی بھی رحمت، گناہگاراں لئی بھی رحمت، اور دشمناں دے لئی ویریاں لئی بھی رحمت، اور پھر یتیماں دے لئی رحمت۔ عید دا دن ہے، سرکار عیدگاہ دی طرف جا رہے ہیں، رستے وچ ویکھیا ایک یتیم بچہ رو رہا ہے۔ آپ نے وجہ پوچھی بیٹا کیوں رو رہے ہیں؟ اس نے کہا جی میرا باپ کوئی نہیں۔ اج جنہ دے باپ نے سب نے اپنے بچیاں نو نویں کپڑے بنا کے دیتے نہیں، جنہ دے باپ نے انہوں نے اپنی اولاد نو اج محبت اور پیار بن رہے ہیں، لیکن میرے واسطے محبت کوئی نہیں، پیار کوئی نہیں، شفقت کوئی نہیں۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دا دل بھر آیا، آپ اس بچے نو اپنے گھر وچ لے آئے، اما عائشہ صدیقہ نو فرمان لگے اے عائشہ
اس نو کھانا بھی کھلا، اس نو کپڑے بھی پہنا، اور پھر اس یتیم نو مخاطب کر کے فرمایا بچے غم نہ کر، اج تو محمد تیرا باپ ہے تے عائشہ تیری ماں ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم ورضی اللہ تعالی عنہا۔ ہمیو یتیماں تے بے کساں دا جن نے سب دا درد ونڈایا اے، کیوں نہ خوشیاں ظہوری مناؤن سارے، کملی والا تشریف لے آیا اے۔ حضور جانور علیہ بھی رحمت۔ ایک ہرنی کسے شکاری دے پھندے وچ پھس گئی، حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کولوں گزرے تو ہرنی پھنسی ہوئی سی، کہنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری سفارش فرماؤ، میرے چھوٹے چھوٹے بچے نے، میں اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جاں گی، میں وعدہ کرنی ہاں تے میری تھاں تے تسی اس صیاد نو، اس شکاری نو ضمانت دے دیو۔ حضور علیہ السلام نے فرمایا اے شکاری ہرنی نے چھوڑ دے، تے بطور ضامن میں موجود ہاں، اگر ہرنی واپس نہ آوے ذمہ داری میری ہے۔ وہ ہرنی چلی گئی، تھوڑی دیر بعد جدو ہرنی واپس آئی بچیاں نو دودھ پلا کے، کلی نہیں آئی، پیچھے پیچھے بچے بھی آ رہے سن، پیچھے پیچھے۔ فرمایا اے ہرنی نو سنبھال تے اندے بچیاں نو بھی سنبھال۔ وہ شکاری کہنے لگیا میں انہاں نو آزاد کیتا کملی والیا، انہاں نو میں ان دے دل وچ بھی رحم آ گیا، اور اس نے انہاں ہرنی نو پھر اسی طرح ایک اٹھ بلبلا رہا سی، تکلیف دے نال بول رہا سی، حضور دے قریب آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس اٹھ دی فریاد سنی، کیونکہ حضور سب دیاں بولیاں جان دے، حضور صرف عربی نہیں جان دے۔ حضرت آدم علیہ السلام دے بارے میں پڑھیا کہ سیدنا آدم علیہ السلام 7 لاکھ بولیاں جان دے، 7 لاکھ زباناں دا علم۔ آدم علیہ السلام اگر 7 لاکھ زباناں جان دے نے تے کملی والے تو پھر سید الانبیاء ہوئے، سارے نبیاں دے سردار ہوئے۔ حضور علیہ السلام تے او بولی بھی جان دے نے جو عرض بھی نہیں کیتی جاندی، جتھے زبان نہیں ہلدی، آپ تے ہنجواں دی بولی بھی جان دے، آپ تے آنسواں دی بولی بھی جان دے، آپ تے دل دے وچ آئیاں ہوئیاں گلاں بھی جان دے نے، دل کی کہندا پیا دل دی بولی بھی سمجھ دے نے، ساریاں بولیاں جان دے نے۔ میں کتے پڑھیا کہ قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ آپ باہر چلے گئے، اور جو اتھوں دے مسلمان زعماء اور اتھوں دے رہنما تے لیڈر سن، انہوں نے خط لکھیا، قائد اعظم نو بلان دی کوشش کیتی کہ ہندوستان وچ واپس آؤ، اور قائد اعظم شاید واپس آنے واسطے تیار نہیں سن، اتھوں گئے سن تو بڑا دل افسردہ ہو کے گئے سن، دل گرفتہ ہو کے گئے سن۔ خواب دے وچ قائد اعظم نے دیکھا کوئی سونی صورت والا تشریف لے آیا ہے، قائد اعظم محمد علی جناح ویکھ کے تے کہن لگے آر یو محمد دی پروفٹ آف اللہ پیس بی اپان ہم، کیا تسی اللہ دے پیغمبر محمد ہو صلی اللہ علیہ وسلم۔ ایک مسئلہ اتنے دس دیواں جاندیاں جاندیاں کہ جس ویلے خواب آوے اور دل گواہی دے کہ حضور نے، تو یقیناً وہ حضور ہی ہوندے نے، پوچھن دی لوڑ کوئی نہیں، حضور کو پوچھن دی لوڑ، جدو تہاڈا دل کہہ رہا ہے کہ سامنے آقا نے تو پھر وہ آقا ہی نہیں، حضور کو سوال کرنا کیسا۔
بہرحال قائد اعظم نے پوچھ لیا خواب دے وچ اور انگریزی وچ پوچھیا، میں وہ بولیاں دی گل آ گئی، آر یو محمد دی پرافٹ آف گاڈ، دی پرافٹ آف اللہ پیس بی اپان ہم؟ اگے سرکار نے انگریزی وچ ہی جواب دیتا، فرمایا یس آئی ایم محمد پیس بی اپان ہم دی پرافٹ آف اللہ and order you to go to subcontinent India, subcontinent, and lead the Muslims of subcontinent. Go to India and lead the Muslims of subcontinent. آپ نے فرمایا ہاں میں اللہ دا پیغمبر محمد ہاں صلی اللہ علیہ وسلم، اور میں تینوں حکم دینا کہ تو انڈیا جا، ہندوستان جا، تے جا کے بر صغیر دے مسلمانوں دی قیادت کر۔ اور پھر جس ویلے جاگ آئی تو کہ حضور میں تھوڑا غلام ہاں، حکم دی تعمیل ہے، تو اس طرح پھر آپ واپس تشریف لے آئے، اتنے آئے ہندوستان میں، اور پھر آ کے آپ مسلمانوں دی قیادت کی تھی، اور اللہ تعالیٰ نے یہ نواں ملک عطا کیتا۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اردو بھی جانتے ہیں، انگریزی بھی جانتے ہیں، عربی تے آپ دی اپنی زبان ہے، ساریاں بولیاں جانتے ہیں، جانوراں دیاں بولیاں جانتے ہیں۔ اس اٹھ نے جدو بلبلایا نا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس اٹھ دا مالک کتھے؟ کہ حضور میں موجود ہاں۔ آپ نے فرمایا یہ اٹھ تیری شکایت کر رہا ہے، یہ کہندا ہے میرا مالک اس نے مینوں چارہ تھوڑا دیندا ہے، کھانا کم دیندا ہے، غذا کم دیندا ہے، تے کم میرے کولوں میری طاقت تو زیادہ لیندا ہے۔ آپ نے فرمایا اس دی جوانی کھادی ہے، تو ان دی جوانی ہن تک کھادی ہے، ہن ہو گیا ہے جانور بڑھا، ہن بڑھاپے وچ اس نو کھوا اور کم بھی ان دی طاقت دے مطابق لے۔ تو جس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سب دے لئی رحمت سن، تے حضور دے امتیاں دا بھی تے فرض بندا ہے نا کہ اے بھی اپنے آقا دی سنت تے عمل کردے ہویاں اللہ دی ساری مخلوق دے لئی رحمت بن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔